تے جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہونی، جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا۔ اساں روزے نو چھوڑیا تے اساں حلوے نو قبول کیتا، اساں کی کیتا حلوے نو تے دیگا نو کی کیتا قبول کیتا۔ روزہ رکھاں تا نفس ظاہر گل ہے اس دے اندر کمزوری آسی تے نفس دے اندر کمزوری اساں برداشت نہیں، نفس دے اندر کمزوری اساں برداشت نہیں۔ اسی جس وقت تک کوئی کھا نہ لواں تا ساڑا چیز ہضم نہیں تھینی۔ اللہ رب العزت نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو احسن بنایا، اجمل بنایا، کہ بنایا احسن بنایا، والضحیٰ دے چہرے والا، واللیل دیاں زلفاں والا، تاہاج دے تاج والا، یاسین دے سیرے والا، علم نشرح لک صدرک دے سینے والا۔ اللہ رب العزت نے اتنا جمال اور اتنا خوبصورتی عطا فرمائیے کہ حضرت حسان بھی آکھن تے مجبور ہو گئے۔ وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُونَ وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ، آج تک آپ سے زیادہ خوبصورت میں نے کسی آنکھ نے ویکھیا نہیں ہے، آپ تو زیادہ خوبصورت حسین کسی آنکھ نے ویکھیا نہیں، آنکھ ویکھے تا تان جے کسی ماں نے جنا ہوئے۔ وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، جس وقت کسی ماں نے جنیا نہیں تے آنکھ ویکھے کیویں خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہر عیب تو پاک پیدا کیتے گئے، بے عیب پیدا کیتے گئے، اور اتنے حسین تے اتنے جمیل، اتنے حسین تے اتنے جمیل۔ آؤ نا شاعر کے یاد ہے، حسینہ جمیلاں دا منہ موڑ دتا، رب محمد بنا کے قلم توڑ دتا۔ حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا اور رب نے محمد بنا کے قلم توڑ دیتا۔ رب نے تا آپ دے چہرے دیاں قسماں قرآن چائیاں، آپ دیاں زلف دیاں قسماں قرآن چائیاں، آپ دی سینے دا ذکر قرآن کیتا، آپ دے شعر دا ذکر کتھے کیتا؟ قرآن کیتا۔ اتنا محبوب پیغمبر، اتنا عظیم الشان اور مرتبہ والا پیغمبر تے اس دی محبت بندہ کے کرے؟ دکان چا سجاوے، دفتر چا سجاوے، مسجد چا سجاوے، گلیاں چا بندہ سجاوے، اے محبت دا دعویٰ نہیں، محبت دا دعویٰ نہیں ہے۔ محبت دا دعویٰ ایوے اطاعت ایوے کہ جیڑا نبی کم کیتا اس او کم کرو، کہ کرو جیڑا نبی نے کم کیتا او کم کرو۔ اے جیڑا کم اسی اج کر رہے ہیں نا، میں سمیت سارے جیڑا کم اسی اج کر رہے ہیں نا، ای نبی دی وفات تو 400 سال بعد یا 500 سال بعد ایجاد کیتا گیا۔ نبی دی وفات تو بعد 400 سال یا 500 سال کے کیتا گیا، ایجاد کیتا گیا اے جھنڈیاں تے اے کنڈیاں۔ کیوں؟ اے کہیں شروع کیتا؟ مصر دا بادشاہ ایک عراق دا بادشاہ کہ وے مظفر الدین، سلطان مظفر الدین ابو سعید کبکوری، اس نے کی کیتا؟ اس پہلے سب تو پہلے شیعہ نے شروع کیتا اے کم۔ کہیں شروع کیتا؟ باتا کھائے میں حوالہ دیون واسطے کیواں تیار ہاں، حوالہ دکھاون واسطے کیواں، ہن بھی آؤ تو حوالہ دکھاون واسطے تیار ہاں، جمعے تو بعد آؤ پھر بھی دکھاون واسطے تیار ہاں، اگلے جمعے نو آؤ سوال لے کے آؤ پھر بھی حوالہ دکھاون واسطے کیواں تیار ہاں۔ سب تو پہلے انہوں نے شیعہ، انہوں نے فاطمی کی کڈاؤ نا، فاطمی جلوس کڈا، او صرف حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا میلاد نہیں منیں دے، او حضرت علی دا، حضرت حسن دا، حضرت حسین دا اور اپنے امامہ دا بھی کی ملیں دے میلاد منیں دے، کی منیں دے؟ میلاد منیں دے۔ پھر اس تو بعد مظفر الدین، سلطان مظفر الدین دے اندر 6 ہجری دے اندر اور 7 ہجری دے اندر کی کیتی؟ اس دی ابتدا کیتی۔ کس دے اندر؟ 6 اور 7 ہجری دے اندر کی کیتی؟ اس دی ابتدا کیتی۔ پہلے انہاں کیتے 4 ہجری دے اندر، انہاں کیتا ہی 4 ہجری دے اندر میلاد مناونا انہاں شروع کیتا۔ اور عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی میلاد تے کے منیں دے؟ میلاد منیں دے، کے منیں دے؟ اس طرح او عید منیں دے، کم سجیں دے، اسی طرح کھانے تقسیم کر دے،
اور اس وقت جڑے مسلمان ہے نا انہاں آکھیا ساڈا نبی تاں اس تو بھی کیوے اعلیٰ نبی وے اسی بھی کہ کراں اے کام شروع کراں تے میرے محبوب نو انہاں نو حدیث یاد نہیں رہی میرے محبوب نے فرمایا لتتبعن سنن من کان قبلکم شبرم بشبرم وذراعم بذراع اے حدیث بھی وکھاون واسطے تیار ہاں میرے محبوب نے فرمایا میری امت دے لوگ یہود و نصارہ دے نقش قدم تے چلسن بلشت بالشت چلسن ہاتھ بد ہاتھ چلسن ذراعم بذراع چلسن میری سنت تو منہ موڑ دے سن لیکن یہود و نصارہ دے نقش قدم تے چلسن یہود و نصارہ دے نقش قدم تے چلسن سب تو پہلے اس دا ایجاد کرنے والا شیعہ اس تو بعد جڑا ایجاد کرنے والا اے دنیا پرست کے وے بادشاہ وے مظفر الدین عراق دے اندر قاہرہ مصر دے شہر قاہرہ دے اندر منایا گیا اور عراق دے شہر وچ اربل دے اندر منایا گیا اس تو بعد آہستہ آہستہ مسلمانہ بھی شروع کر دیتا کہ کیتا مسلمانہ بھی شروع کر دیتا مناونا ہاں 400 سال بعد یا 500 سال بعد ان لوگوں نے کہ منایا نبی دا میلاد مناونا شروع کیتا نہ نبی نے حضرت آدم دا میلاد منایا نہ نوح دا میلاد منایا نہ ابراہیم دا میلاد منایا نہ نوح نجیح اللہ دا میلاد منایا نہ عیسیٰ روح اللہ دا میلاد مناون دا حکم دیتا کسی دا حکم بھی نہیں دیتا تے منایا بھی نہیں اپنی نبوت ملن تو بعد 10 سال مدینہ دے اندر رہے کتھے مدینہ دے اندر رہے 63 سالہ زندگی دے اندر نبی دی زندگی وچ کدے میلاد ثابت ہو نہیں حضرت ابو بکر دی خلافت رہی حضرت عمر دی خلافت رہی حضرت عثمان دی خلافت رہی حضرت علی دی خلافت رہی بکھا دے وہ کہ حضرت علی نے منایا ہوگے میلاد حضرت علی دے میلاد ہو نبی دا منایا ہوئے تے وقت خاص کر گننا دلیل کے بھی جی نبی نے خود منایا دلیل بھی سن گنا انہوں نے وہاں تانج تو جواب بھی تساں پتہ ہوئے دلیل کے وے نبی نے جی جس دن پیدا تھیں نا اس دن کی رکھا سوار والے دن پیدا تھیں تے روزہ رکھ دے نبی نے بطور شکرانے دے کے رکھیا میلاد منایا تے روزہ رکھا میرے بھائی روزہ رکھنا نا تو تا ایتاں جیڑا الف نو کلی سمجھنا رکشہ چلاون والا ٹانگا چلاون والا اس کو بھی کدی تو پوچھے نا جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا اگر نبی دی محبت تو داں زیادہ نا تو پھر آنا ہر سوار نو روزہ رکھنا نبی تا ہر سوار دا روزہ رکھ دے کہ کر دے ہر سوار دا کی رکھ دے نبی اکرم صلی اللہ علیہ وسلم اپنی پیدائش دے بطور شکرانہ کی رکھ دے سوار والے دن کی رکھ دے روزہ رکھ دے تے جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہونی جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا اساں روزے نو چھوڑیا تے اساں حلوے نو قبول کیتا اساں کی کیتا حلوے نو تے دیگا نو کی کیتا قبول کیتا روزہ رکھاں تا نفس ظاہر گل ہے بات اس دے اندر کمزوری آسی تے نفس دے اندر کمزوری اساں برداشت نہیں نفس دے اندر کمزوری اساں برداشت نہیں اسی جس وقت تک کوئی کھا نہ لواں تا ساڑا چیز ہضم نہیں تھی نہیں اج بھی وکھاون واسطے تیار ہاں تے بعد وچ بھی وکھاون واسطے تیار ہاں پوچھنا تہاڈا کام ہے جے اگر میں اے حوالے نہ وکھاواں جڑے پیش کی دن تا میں تساں شریعام اجازت پہ دینا میری سزا کے لئے گولی ہے بے شک چوک کے اندر کھڑا کر کے میں نے گولی مار دیا اگر حوالے میں نہ وکھاواں تھا جڑے حوالے پیش کیتے لیکن پراپوگنڈا نہیں کرنا پوچھنا تہاڈا کام ہے کہ وے پوچھنا تہاڈا کام ہے تسی آؤ بھی نہیں پوچھو بھی نہیں تے پراپوگنڈا کرو تو پھر اے تہاڈا قصور ہے اے مینڈا قصور نہیں پھر اے مینڈی سزا نہیں ہونی چاہیے اے سزا تہاڈی ہونی چاہیے اللہ رب العزت عمل دی توفیق عطا فرمائے